تے او میاں لکھ مرسوں او میرا دین ایمان حسین رئی بارش بسادی تیرا دے تے میرا پیر آکھے سبحان اللہ بھاوے تن زخماتوں چور وہائی شابیر آکھے سبحان اللہ آیا وقت اخیر نماز پڑھے اور تقدیر آکھے سبحان اللہ ممتاز برادے او میاں لاش تھے ہم شیر آکھے سبحان اللہ کوئی بن گیا رونق پکھیاں دے کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھل گیا مقصد آون دا کوئی کر کے مقصد حل چلیا اتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا